اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، السلام علیکم۔ میں نعت گو شاعر محمد جمیل چشتی تہاڈے نال مخاطب ہاں۔ سب توں پہلے میں اپنے استاد گرامی حضرت علامہ صائم چشتی علیہ رحمت دے اک شعر توں بسم اللہ کرنا۔ اس توں بعد میں اپنا کلام پیش کراں گا۔ میرے استاد گرامی فرماندے نیں، علی تارا نبی دی انجمن دا، علی تارا نبی دی انجمن دا، علی وارث محمد دے چمن دا۔ علی تارا نبی دی انجمن دا، علی وارث محمد دے چمن دا۔ علی اوہ گل ہے صائم جس تیں ہویا ایہہ گلدستہ مکمل پنج تن دا۔ علی اوہ گل ہے صائم جس تیں ہویا ایہہ گلدستہ مکمل پنج تن دا۔ پنج تن پاک دے سخی دربار نیں پنج۔ پنج تن پاک دے سخی دربار نیں پنج، پنجاں سخیاں توں کاہدی اے سنگ مینوں۔ پنج تن پاک دے سخی دربار نیں پنج، پنجاں سخیاں توں کاہدی اے سنگ مینوں۔ صدقہ پنجاں دا رب توں منگ لینا، میرے عشق نے دسیا ڈھنگ مینوں۔ صدقہ پنجاں دا رب توں منگ لینا، میرے عشق نے دسیا ڈھنگ مینوں۔ پنج تن پاک دی حب دا ہاں طالب، نہ کوئی لوڑ تے ہور امنگ مینوں۔ بے رنگ ساں کرم جمیل کر کے، پنج تن پاک نے دتا اے رنگ مینوں۔ بے رنگ ساں کرم جمیل کر کے، پنج تن پاک نے دتا اے رنگ مینوں۔ ایویں آنڈ گوانڈ دے لڑن نالوں، ایہہ سبق دے رہے ہاں، ایویں آنڈ گوانڈ دے لڑن نالوں ہوندا اپنے نفس نال جنگ چنگا۔ ایویں آنڈ گوانڈ دے لڑن نالوں ہوندا اے اپنے نفس نال جنگ چنگا۔ پکا جنہاں دا عشق ایمان ہووے، اوہناں سنگیاں دا رہندا سنگ چنگا۔ پکا جنہاں دا عشق ایمان ہووے، اوہناں سنگیاں دا رہندا سنگ چنگا۔ پا کے واسطہ پنجاں دا روہ منگدا، رب توں منگنے دا ایہو ڈھنگ چنگا۔ پا کے واسطہ پنجاں دا روہ منگدا، رب توں منگنے دا ایہو ڈھنگ چنگا۔ اساں رنگاں چوں رنگ جمیل چنیا، پنج تن پاک دی ذات دا رنگ چنگا۔ اساں رنگاں چوں رنگ جمیل چنیا، پنج تن پاک دی ذات دا رنگ چنگا۔ مولا علی نوں دے کے شمشیر حق نے مولا علی دا اچا وقار کیتا۔ مولا علی نوں دے کے شمشیر حق نے مولا علی دا اچا وقار کیتا۔ کر کے علی کریم تے کرم رب نے ولیاں ساریاں دا تاجدار کیتا۔ کر کے علی کریم تے کرم رب نے ولیاں ساریاں دا تاجدار کیتا۔ جیہدا میں مولا، اوہدا علی مولا۔ جیہدا میں مولا، اوہدا علی مولا، سرعام اعلان سرکار کیتا اے۔ جیہدا میں مولا، اوہدا علی مولا، سرعام اعلان سرکار کیتا اے۔ دساں علی دی شان جمیل کی میں، پیار علی نوں پروردگار کیتا اے۔ دساں علی دی شان جمیل کی میں، پیار علی نوں پروردگار کیتا۔ اللہ حافظ۔ ایہہ میری ویڈیو شیئر کرو، لائک کرو تے ایہنوں سبسکرائب کرو۔ اللہ حافظ۔ پنجابی شاعر، نعت گو شاعر محمد جمیل چشتی، فیصل آباد، پاکستان۔